الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے، ان گنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. گزشتہ خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے حضرت عیسیٰ علیہ السلام دے فضائل اور انہاں دی عظمت اور شان دا تذکرہ بیان کرنا شروع کیتا. کچھ حصہ اس عنوان دا گزشتہ خطبے دے اندر تساں سماعت فرمایا اور کچھ انشاءاللہ آج دے خطبے سماعت فرماؤ گے. بات گزشتہ خطبے دے اندر اس مقام تک پہنچی کہ اللہ نے حضرت مریم علیہ السلام نو اونا دی والدہ کولوں قبول فرمایا، جو کہ اونا نظر منی سی کہ اللہ جو میرے پیٹ وچ ہویا میں تیرے راہ دے اندر وقف کر دیاں گی. اللہ نے اونا نو بیٹی عطا کیتی جدا نام مریم رکھیا، اور اونا نو اللہ دی راہ دے اندر بیت المقدس دی خدمت واسطے اونا نے وقف کر دیتا. حضرت مریم علیہ السلام دی کفالت دی ذمہ داری انہاں دے خالو اور رب دے پیغمبر حضرت زکریا علیہ السلام نے قبول کی تھی، اور حضرت مریم علیہ السلام دی کفالت حضرت زکریا علیہ السلام نے کرنی شروع کی تھی. جس محراب دے اندر، جس کمرے دے اندر حضرت مریم علیہ السلام نو رہائش دیتی گئی اور اتھے انہاں نو اللہ دی عبادت واسطے رکھیا گیا، اتھے اللہ دے فرشتے حضرت مریم علیہ السلام دے کول آؤندے اور انہاں نو اللہ دی طرفوں پیغام پہنچاندے. حضرات، وحی دیاں کئی قسماں نے. ایک وحی دی قسم اے وے کہ رب دا فرشتہ اللہ دا پیغام لے کے آتا ہے، اللہ دے نبی دے اوپر اس پیغام نو القا کر دے، ڈال دے. ایک وحی دی کیفیت اے وے کہ رب دا فرشتہ انسانی شکل وچ آندا ہے اور اللہ دے نبی نو آ کے رب دا پیغام سناندا ہے. اس تو علاوہ بھی وحی دیاں قسماں نے، جنہاں چوں ایک قسم ہے بھی ہے کہ حضرت مریم علیہ السلام نو اللہ نے فرشتے دے ذریعے بشارتاں عطا کیتیاں، لیکن حضرت مریم رب دی نبیہ نہیں.
اے وہی او وہی نہیں جیڑی اللہ اپنے نبیاں تے بھیج دے نے۔ کوئی اس بات تو اے مغالطہ نہ کھائے کہ اگر حضرت مریم علیہ السلام کو فرشتہ آیا ہے پیغام خدا بندی لے کے تے اے بھی رب دیاں نبیاں ہو گئیاں نے۔ اللہ دا قانون ہے وے کہ اللہ نے آدم علیہ السلام تو لے کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی نبی بھیجے نے سارے مرد بھیجے نے، کوئی عورت رب نے نبی بنا کے نہیں بھیجی۔ عورت دا نبی ہونا تے دور دی گل ہے، میرے تے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جس قوم دی سربراہ عورت بن جائے وہ قوم تباہ تے برباد ہو جاندی ہے۔ جویں کہ اسی تباہ ہو رہے ہیں کیونکہ ساری سربراہ عورت بنی ہے۔ حضرات، حضرت سلیمان علیہ السلام دے دور دے اندر واقعہ بڑا مشہور ہے کہ ہد غائب ہو گیا۔ قرآن ذکر ہے، تسی سنیا کئی دفعہ۔ تے ہد جدوں واپس آیا تے حضرت سلیمان علیہ السلام نے سامنے کھڑا کر لیا، ہاں بھائی کتھے گیا سے؟ انہیں کیا جناب میں او خبراں لے کے آیا جنہ خبراں دا تانوں پتہ ہی نہیں۔ اچھا کیڑیاں خبراں لے کے آئے ہیں؟ آندا نال دے ملک گیا سا، اوتھے میں ایک عورت نو ویکھیا کہ وہ عورت لوگاں دے اوپر حکمرانی پئی کردی ہے، تے دوسری بات یہ ویکھی ہے کہ وہ سارے رل کے تے سورج دی پوجا پہ کرتے ہیں۔ اے نبی سلیمان جی اے عورت دی حکومت بھی سمجھ نہیں آؤندی تے انہاں دا سورج نو پوجا کرنا بھی سمجھ نہیں آؤندا۔ میں دسنا اے چاہنا کہ ہد نو بھی عورت دی حکمرانی برداشت نہیں ہوئی۔ میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان ہے جس قوم دی سربراہ اور جس گھر دی سربراہ عورت بن جاؤ گھر نہیں بچدا۔ کیوں جی ویندے ہو نا، جس گھر وچ حکومت عورت دی ہوئے اس گھر وچ سکون نہیں ہوندا، وہ ہر ویلے لڑائیاں تے جھگڑے ہی اتھے پے رہندے نے۔ جس قوم دی سربراہ عورت بن جائے وہ قوم برباد ہو جاندی ہے۔ اس واسطے رب دا قانون ہے کہ رب نے کسی عورت نو نہ حکومت دیتی ہے نہ نبوت عطا کی دی ہے۔ گل سمجھ آ گئی ہے؟ لہذا اے مغالطہ اگر کسی دے ذہن چ ہوے تے کر دیو کہ حضرت مریم رب دی نبیہ نہیں ولیہ ضرور نے، اللہ دی نیک تے صالحہ بندی ضرور نے، رب دی ولیہ ضرور نے پر نبی نہیں۔ لیکن انہاں ول فرشتہ پیغام لے کے آیا ہے، وہ پیغام کیویں لے کے آیا ہے، وہ دی کیفیت کی سی رب جاندا ہے، اللہ نو پتہ ہے۔ سانو جو قرآن نے دسیا اساں دے تے ایمان لے آندا ہے تے اے دا نام ہی مسلمانی تے اے دا نام ہی ایمان ہے۔ حضرت مریم علیہ السلام کمرے دی اندر نے تے فرشتہ پیغام لے کے آندا ہے۔ اے جدوں حضرت مریم نو رب دے فرشتے نے آ کے بیٹے دی بشارت دیتی ہے نا، اے تو پہلا بھی فرشتہ انہاں دے کول آ چکیا سی، اسے لئی تے انہاں نے فرشتے دے آن تے کوئی پریشانی دا اظہار نہیں کیتا۔ جدوں پتہ لگا کہ فرشتے تے ادوں خاموش ہو گئیاں۔ بہرحال میں ساری بات تو انہوں انشاءاللہ سناواں گا، جتوں میں پچھلی دفعہ چھڈی سی بات اتوں ہی شروع کرن لگا۔ حضرت مریم اپنے کمرے دے اندر نے، جس کمرے چ انہاں نو رکھیا گیا ہے تے اوتھے اللہ دے فرشتے آوندے نے حضرت مریم علیہ السلام کول تے آ کے کی آندے نے، ذرا قرآن دا مقام سن لو، تیسرا پارہ سورۃ آل عمران۔ آندے نے وَإِذْ قَالَتِ الْمَلَائِكَةُ يَا مَرْيَمُ إِنَّ اللَّهَ اصْطَفَاكِ وَطَهَّرَكِ وَاصْطَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ یا مریم اقنتی لربک واسجدی وارکعی مع الراکعین۔ اے فرشتے آندے نے
हजरत मरियम अलैहिस्सलातु वस्सलाम कोल ते आके आंदे ने ए बीबी मरियम इन्नल्लाह हस्तफाकी व तहरकी। ए मरियम जी रब दी तरफों एक पैगाम सुन लो। ए की पैगाम तुसी लेके आए हो? फरमांदे ने इन्नल्लाह हस्तफाकी व तहरकी। अल्लाह ने तुहानू चुन लिया, रब ने तुहानू पाक कीता, अल्लाह ने तुहानू चुन लिया ते रब ने तुहानू पाक कीता। वस्तफा की अला निसाइल आलमीन। दूसरा माइक चला लो। और माइक को नहीं है इतने ना अंदर कॉलर माइक एक पिया वो कटो हमारा जेड़ा इहदे नाल लगदा है। नहीं तो आ जेड़ा माइक है ना ਇਹਦੀ ਤਾਰ ਲਾ ਕੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਲਾ ਲਓ। ਇਹਦੀ ਇਹ ਉਤਲੇ ਮਾਈਕ ਦੀ ਤਾਰ ਲਾਓ ਨਾ ਇੱਥੋਂ। ਹਾਂਜੀ ਇਹਨੂੰ ਲਾ ਲਓ। नहीं जरा बड़ा माइक कितने लगा है वो जरा बाहर के स्पीकर से लगा है। इनू तो थले ला लो ये लगा ना तो थले पिन चला लो ये लता रहने तेरे थले चला चलो। नहीं चले इथों औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ये माइक है हाँ जी चलो यानी थलड़े चला के देख वो तो थलड़े जी पेन लाई है ना तो थलड़े चला के देख लो। चलता नहीं ना पिया एक मिनट इनू रहने दे इनू लगा सो इनू ला ਇਹਦੇ ਵਿੱਚ ਲਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਚੱਲਦਾ ਪਿਆ। मशीन है ना कोई मसला बना ये छोटे ठीक हो गए। फिर दूसरी मशीन ला लो फिर अंदर वाली हाँ जी माइक ला के नहीं वाला उत्थे ला लो कोई नहीं चल मेरी भी आवाज़ ठीक हो गई। चलो उन्हें फिलहाल बंद कर दे बंद कर दे सब उकला बंद कर दे उन्होंने चला दो चल गया जी वो चल गया जिन्होंने चला दे सो
بوتل میں بند کر دو فی الحال. اللہ اکبر. جی توجہ فرمانا. آواز آ رہی ہے؟ پھر وہی چلا دیا, بند کر دیا. حضرت مریم علیہ السلام میں دس رہا سا کہ فرشتے آئے نے آ کے پیغام کی دیتا ہے. فرماندے نے ان اللہ استفاکی وطہرکی, اے مریم اللہ نے توانو چن لیا ہے, رب نے توانو پاک کر دیتا ہے. چن کا دے واسطے لیا ہے کہ اللہ نے توانو اپنی بندگی واسطے چن لیا ہے, رب نے اپنی عبادت واسطے توانو منتخب فرما لیا ہے, اور اللہ نے توانو اس واسطے چن لیا ہے کہ اللہ تواڈے کولوں ایک بہت بڑا کام لین والا ہے. تواڈے وچوں رب اپنا ایک نبی پیدا کرنے والا ہے. اس مقصد واسطے رب نے توانو چن لیا ہے تے رب نے توانو ہر قسم دے عیب تو تے نقص تو رب نے پاک کر دیتا ہے. وَاسْتَفَاكِ عَلَى نِسَاءِ الْعَالَمِينَ, اللہ نے توانو سارے جہان دیاں عورتاں دے اوپر منتخب فرما لیا ہے. اور اس حوالے نال میں گزشتہ خطبے دے اندر حدیث سنا چکے ہاں کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے کہ اللہ رب العالمین نے جتنے بھی مرد بنائے نے, مرد اللہ نے بڑے سارے کامل بنائے نے, لیکن عورتاں رب نے دو ایسیاں بنائیاں نے جنہاں رب نے کامل عورتاں آکھی ہے. ایک حضرت مریم علیہ السلام اور دوسری حضرت آسیہ جیڑی فرعون دی بیوی ہے. اور میں دسیا کہ بعض روایات دی اندر حضرت خدیجہ کبرا رضی اللہ تعالی عنہا دی بھی رب نے پیغمبر علیہ السلام نے بڑی فضیلت بیان فرمائی ہے, اور بعض روایتاں جمع جی عائشہ دی بھی بڑی فضیلت رب نے بیان کی ہے. مگر اس مقام تے رب نے حضرت مریم علیہ السلام دے بارے فرمایا ہے کہ اللہ نے توانو تواڈے جہان دیاں تواڈے دور دیاں عورتاں دے اوپر منتخب فرما لیا ہے. رب نے توانو چن لیا ہے, فضیلت عطا فرمائی ہے. تے ہن رب دا آرڈر ہے, اللہ دا حکم ہے. حکم کی ہے, فرمایا یا مریم قنوتی لربکی واسجدی وارکعی مع الراکعین. اے مریم تسی اپنے رب دی فرما بردار بندی بن جاؤ اور اللہ دے سامنے سجدے بھی کریا کرو اور با جماعت نماز ادا کریا کرو. ورکعی مع الراکعین, جڑے لوگ نماز پڑھ دے نے رکوع کر دے نے جماعت دے نال, تسی بھی انہاں دے نال شامل ہو کے تے با جماعت نماز ادا کریا کرو. جیڑی نماز بیت المقدس دے اندر ہوندی ہے اس جماعت دے نال مل کے نماز پڑھیا کرو. اے حضرت مریم علیہ السلام نو رب تیار کر رہے نے اس کم واسطے جیڑا کم اللہ نے حضرت مریم علیہ السلام کو لینا ہے, جیڑا رب نے اپنا نبی انہاں دے بطن وچوں پیدا کرنا ہے. انہاں دی تربیت کیتی جا رہی ہے, انہاں نو اللہ دی طرفوں اے پیغام پہنچایا جا رہا ہے. اے وقت گزردا جا رہا ہے تے آخر پھر او وقت آ گیا کہ جدوں اللہ نے او کم لینا ہے جدے واسطے بی بی مریم علیہ السلام نو اللہ نے منتخب فرمایا, چنے اور فضیلتاں عطا فرمائیاں نے, تربیت کیتی ہے. ہن او وقت آ گیا ہے تے ہن اللہ دا تذکرہ قرآن دے اندر اس انداز وچ فرماندے نے, فرمایا اذ قالت الملائکۃ یا مریم ان اللہ یبشرک بکلمۃ منہ اسمہ المسیح عیسی ابن مریم وجیہا فی الدنیا والآخرہ ومن المقربین. اے فرشتہ عمدہ رہا ہے نا, کئی دفعہ آیا ہے
تے ایک دن حضرت مریم علیہ السلام غسل کرن واسطے الگ جڑی جگہ بنائی گئی ہے اس جگہ تے چلیاں جاندیاں نے، غسل کرن واسطے گئیاں نے، اے باقاعدہ پردہ لٹکا کے الگ ایک اہتمام کیتا گیا ہے، انتظام کیتا گیا ہے جتے حضرت مریم علیہ السلام غسل کرن واسطے تشریف لے جاندیاں نے۔ جدوں اس مقام تے حضرت مریم پہنچیاں اور غسل دے ارادے نال گئیاں نے تے اوتھے ایک آن والا آ جاندا ہے تے او آ کے حضرت مریم علیہ السلام نو رب دی طرفوں ایک بشارت دیندا ہے، ایک پیغام دیندا ہے۔ بشارت کی ہے؟ بشارت ہے ان اللہ یبشرکی، اے مریم جی اللہ نے تانوں بشارت دیتی ہے، رب تانوں خوشخبری دے رہا ہے بھی کلمۃ منہ، اپنی طرفوں ایک کلمے دی، او کلمہ کی ہوئے گا؟ اسمہ المسیح عیسی ابن مریم، اس کلمے دا نام مسیح عیسی بن مریم ہوئے گا، وجیہن فی الدنیا والآخرہ، اور دنیا دے اندر بڑی وجاہت والا ہوئے گا، بڑے روب تے دبدبے والا ہوئے گا، والآخرہ تے آخرت دے اندر بھی بڑے مقام تے مرتبے والا ہوئے گا، وَمِنَ الْمُقَرَّبِينَ، رب دے بڑے مقرب بندیاں وچوں ہوئے گا، وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا، او بچپن دے اندر بھی لوگاں نال کلام کرے گا، گود دے اندر بھی لوگاں نال کلام کرے گا، وَكَهْلًا تے وڈی عمر دے اندر بھی لوگاں دے نال کلام کرے گا، وَمِنَ الصَّالِحِينَ تے رب دے نیک بندیاں وچوں ہوئے گا، صالحین دے وچوں ہوئے گا۔ اے جڑیاں دو آیتاں میں تانوں سنائیاں نے نا، انہاں آیتاں دے اندر اللہ نے حضرت مریم علیہ السلام نو اس جناب وقت جس وقت واسطے تیار کیتا سی انہوں وقت آ گیا تے رب بشارت دے رہے نے، اے مریم اللہ تینوں ایک بیٹا عطا فرمائے گا۔ اے بیٹا کیویں دا ہوئے گا؟ ان اے صفتاں ذرا قرآن دی زبان وچ دھیان نال سماعت فرما لینا، اور انہاں صفتاں دے اندر اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام دے فضائل بیان فرمائے نے۔ کیڑی فضیلتاں نے؟ فرمایا پہلی فضیلت ہے بکلمۃ منہ، اے جیڑا ایک اصول تے قانون ہے بچیاں دی ولادت دا، او دے قانون دے تحت بچہ پیدا نہیں ہوئے گا، اس اصول دے تحت بچہ پیدا نہیں ہوئے گا، مرد عورت دے ملن تو بعد بچے دی ولادت دا امکان پیدا ہوندا ہے۔ فرمایا اس صورت دے اندر بچہ پیدا نہیں ہوئے گا۔ اے مریم جی ایک رب بیٹا تانوں عطا کرے گا، پر انج نہیں جویں عام لوکاں نوں بیٹے ملدے نے، اے کیویں اللہ عطا کرے گا؟ فرمایا بکلمۃ منہ، رب کون کہہ کے اس بچے نوں بنائے گا، اور مرد تے عورت دے اختلاط نال نہیں پیدا ہوئے گا، مرد تے عورت دے ملاپ نال نہیں پیدا ہوئے گا، بکلمۃ منہ رب دا کلمہ ہوئے گا۔ اللہ کون کہیں گے؟ عیسیٰ علیہ السلام اللہ دے حکم دے نال تخلیق پا جان گے، عیسیٰ علیہ السلام اللہ دے حکم نال بن جان گے، رب دے حکم نال پیدا ہو جان گے۔ اے اللہ دی طرفوں کلمہ کون ہوئے گا حضرت عیسیٰ، اے کسے باپ دے اور ماں دے ملاپ نال پیدا نہیں ہوئے گا، رب دے حکم کلمہ کون نال پیدا ہوئے گا۔ اے چونکہ حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے کلمہ کون نال پیدا فرمایا ہے، اس واسطے انہاں نو بکلمۃ منہ آکھیا ہے، اس واسطے کلمۃ اللہ انہاں نو آکھیا گیا ہے حضرت عیسیٰ علیہ السلام نو۔ تے ہور کی ہوئے گا؟ فرمایا اسمہ المسیح عیسی ابن مریم، او دا نام ہی اساں رکھ دیتا ہے، اے دینا بھی اساں نام بھی اساں رکھ دیتا ہے، نام او دا مسیح عیسی بن مریم ہوئے گا۔ نمبر 3 دو گلاں ہو گئیاں، اللہ دی طرفوں کلمہ ہوئے گا، نمبر 2 دا نام مسیح عیسی بن مریم ہوئے گا، نمبر 3 وجیہن فی الدنیا والآخرہ، دنیا دی اندر بھی بڑا باروب ہوئے گا، او دے منہ دے اتے آ کے کوئی او دی
برائی نہیں کر سکے گا، انہوں مندہ نہیں بول سکے گا، اللہ نے انہوں بڑا روب تے دبدبہ عطا کیتا ہوئے گا۔ والآخرہ، آخرت دے اندر بھی بڑے مقام والا ہوئے گا، آخرت دے اندر بھی بڑی احترام تے بڑی فضیلت والا ہوئے گا۔ وَمِنَ الْمُقَرَّبِينَ، تے وہ کوئی عام بندہ نہیں ہوئے گا، رب دا بڑا ہی قریبی بندہ ہوئے گا، اللہ دے مقربین دے وچوں ہوئے گا۔ ایک کنیاں گلاں ہو گئیاں، پہلی گل تے کہ کلمہ کن نال پیدا ہوئے گا، نمبر 2 دا نام مسیح عیسیٰ بن مریم ہوئے گا، نمبر 3 دنیا آخرت دے اندر بڑے مقام تے مرتبے والا ہوئے گا، نمبر 4 رب دے قریبیاں وچوں ہوئے گا، نمبر 5 وَيُكَلِّمُ النَّاسَ فِي الْمَهْدِ وَكَهْلًا، او بچپن دے اندر ماں دی گود دے اندر بھی انجی کلام کرے گا، جی میں وڈی عمر دے لوگ کلام کر دینے، جی میں بڑی عمر دے لوگ باتاں کر دینے، اے ماں دی گود دے اندر بھی انجی کلام کرے گا۔ نمبر 6 وَمِنَ الصَّالِحِينَ، تے رب دے نیک بندیاں وچوں ہوئے گا، صالحین وچوں ہوئے گا۔ اے 6 فضیلتاں نے جیڑیاں میرے رب نے انہاں دو آیتاں دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دیاں بیان فرمائیاں۔ کیڑیاں کیڑیاں؟ کلمہ کون نال پیدا ہوئے گا؟ ذرا بولیا جے میں گل سمجھا نہیں ہے، کلمہ کون نال پیدا ہوئے گا؟ ایتھے کئیاں ٹھوکر کھا دیئے، عیسائی آمدے نے ایک یوسف نامی رشتہ دار سی حضرت مریم علیہ السلام دی والدہ دا، او دے نال مریم دی منگنی ہوئی سی، او دے نال حضرت مریم دی منگنی ہوئی سی۔ مسلمانہ جو بھی کئی ٹھوکر کھا گئے، کئی معجزات دے منکر سر سید احمد خان جیسے تفسیران لکھن والے ٹھوکر کھا گئے، وہ آندے نے نہیں بلکہ نکاح بھی ہو گیا سی۔ کی ہو گیا سی؟ عیسائی آندے نے صرف منگنی ہوئی سی، یہ آندے نے نکاح بھی ہو گیا سی، پر آلے رخصتی نہیں سی ہوئی۔ اللہ واللہ منوے دسو یہ نکاح ہو گیا سی، یوسف نامی بندہ حضرت عیسیٰ دا والد سی، اے ساریاں گلاں سن، تے پھر ایڈا رولا پان دی کی لوڑ تھی یہودیاں نو، ایڈے الزامات لگان دی کی ضرورت سی، ایڈا شور شرابہ کرن دی کی ضرورت سی؟ پھر رب نے انہوں کلمہ کون نال کیویں پیدا کیتا؟ پھر قرآن دا ایک اور مقام میں تو انہوں دساں، سنو ذرا، اللہ اے بھی تیسرا پار ہے، ان مثل عیسیٰ، میں چاہنا تواڈے نظریات اور عقائد اس مسئلے جو کتاب و سنت دے مطابق ہو جان، تسی بھی جاندے ہو یہ دے اندر بڑے سارے لوگوں نے شکوک و شبہات نے، آ جڑا چوکھا پڑھیا لکھیا طبقہ ہو جاندہ ہے نا، انہاں نو بڑے اچھا کئی ایسے منکرین حدیث نے او ٹی وی اتے آ کے سوشل میڈیا تے آ کے حدیث دا انکار کر کے چولا مار دینے، تے ساڈا پڑھیا لکھیا طبقہ پتہ کی تھلے کمنٹ دیندہ ہے، یہ بات تو ہمیں کبھی کسی مولوی نے نہیں بتائی جو اس نے بتا دی ہے۔ او چلے ہو مولوی تے تاں دسن جے کتاب و سنت دی گل ہوئے، جیڑی چول انہیں ماری ہے وہ مولوی مار نہیں سکتے، مولویاں تے رب دا دین سنانا، منکرین حدیث دی طرح حدیثاں دا انکار نہیں کرنا۔ منکرین حدیث ہے نا، ایک او غلام احمد پرویز ہے جہدے نام تے پرویزی فرقہ ہے، وہ حدیثاں دا انکار کردہ ہے، معجزات دا انکار کردہ ہے۔ ایک عہدائی شاگرد جناب غامدی ہے، یہ بھی حدیثاں دا انکار کرتا ہے۔ اسی طرح ایک ساڈے بڑے علمی شخصیت سر سید احمد خان ہوئے نے جنہاں قرآن دی تفسیر لکھ چھڑی ہے، انہاں بھی معجزات دا انکار کیتا ہے۔ یاد رکھو نبی دے معجزے دا انکار کرنا گویا نبی دا انکار ہے۔ گل سمجھ آگے کہ نہیں آگے؟ جی میں نبی دی ذات تے ایمان لے ہونا فرض ہے، میں نبی دے معجزے تے بھی ایمان لے ہونا فرض ہے، پر ساڈا نظریہ ہے وہ کتاب و سنت دے مطابق نبی ہوئے ولی ہوئے
کرامت ہوے معجزہ ہوے ہاتھ نبی دے ولی دا ہوندا ہے قدرت عرش والے رب دی ہویا کر دی ہے حضرت مریم دی ذات ہے پر قدرت کی دی ہو رہی ہے اللہ دی قدرت کم کر رہی ہے ذات حضرت مریم علیہ السلام دی اینا آکھیا جی یوسف نامی باپ سی رب آندہ چلے آؤ میرا قرآن دھیان نال پڑھو ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون الحق من ربك فلا تكن من الممترین اللہ فرماتے ہیں حضرت عیسیٰ علیہ السلام دی گل سمجھان دے ہاں فرمایا او لوگو عیسیٰ علیہ السلام دی مثال حضرت آدم علیہ السلام جیسی ہے اللہ آدم علیہ السلام جیسی مثال عیسیٰ علیہ السلام دی کیویں میں فرمایا خلقہ من تراب اللہ نے آدم علیہ السلام نو بغیر باپ تو تے بغیر ماں تو پیدا کیتا ہے نہ آدم علیہ السلام دا کوئی باپ سی نہ آدم علیہ السلام دی کوئی ماں سی رب نے انہاں نو من تراب مٹی دے نال آپ انہاں دا بت بنایا ہے رب نے انہاں دا بت آپ تخلیق کیتا ہے آپ مٹی دے نال رب نے انہاں دا بت تیار کیتا ہے پھر اللہ نے انہاں دے اندر روح پھونکی ہے آدم علیہ السلام نو جیندہ جاگدا انسان بنا دیتا ہے فرمایا جویں آدم علیہ السلام دا باپ بھی کوئی نہیں سی ماں بھی کوئی نہیں سی ایویں حضرت عیسیٰ علیہ السلام دا باپ بھی کوئی نہیں سی جویں اللہ نے آدم نو کلمہ کون نال پیدا فرمایا ہے ایویں عیسیٰ علیہ السلام نو بھی رب نے کلمہ کون نال پیدا فرمایا ہے اس واسطے کسے پلیکھے جنہ رہنا رب نے اے آیت بیان کر کے پتا کیا کہ الحق من ربی کا اور سنو اے تواڈے رب دی طرفوں حق اے جے کہ عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا ہوئے نے عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں نہ کوئی یوسف نامی باپ ہے نہ کوئی اور باپ ہے حضرت عیسیٰ علیہ السلام بغیر باپ تو رب دے کلمہ کون دے نال اللہ نے انہوں نے پیدا فرمایا ہے اے رب نے حضرت آدم علیہ السلام نال حضرت عیسیٰ دی مثال دے کے بات سمجھا دیتی ہے اگے کیا کیا الحق من ربک اے تواڈے طرفوں تواڈے رب دی طرفوں تواڈے کول حق آ گیا ہے فلا تکم من الممترین اس مسئلے دے اندر شک و شبہ جناب پہ آ جائے شک و شبہ دا جناب شکار نہ ہویا جائے حق اے جے کہ عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا ہوئے ہیں جویں آدم علیہ السلام بغیر باپ تو پیدا ہوئے نے جویں اللہ نے آدم نو کلمہ کن نال پیدا فرمایا ہے ایویں عیسیٰ علیہ السلام نو بھی کلمہ کن نال پیدا فرمایا ہے تے ایتھے بھی رب نے یہی گل سمجھائی ہے فرمایا بکلمۃ منہ اے عیسیٰ علیہ السلام رب دی طرفوں ایک کلمہ نے کلمہ کن نال اللہ نے عیسیٰ علیہ السلام دی تخلیق کی دی ہے ایتھے پھر ایک اور بھی بات میں تانوں سمجھانا چاہنا آندے نے اے عیسیٰ علیہ السلام دا باپ ہے سی یوسف نامی بندہ عیسیٰ علیہ السلام دا باپ سی اور جے یوسف نامی کوئی خامد حضرت مریم دا ہے سی عیسیٰ علیہ السلام دا باپ کوئی ہے سی تے پھر بی بی مریم نے جدو فرشتے نے آ کے بشارت دیتی ہے تے اگوں نو جواب پتا کی دیتا ہے آدھرا جواب دھیان نال سنے آجے فرماندیاں نے قالت ربی انا یکون لی ولد ولم یمسسنی بشر قال كذلك الله يخلق ما يشاء اذا قضى امرا فانما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ورسولا إلى بني إسرائيل حضرت مریم نے جدو فرشتے دی گل سنی نا
کہ اللہ تینو ایک پتر دین والا ہے جیڑا کلمہ کن نال پیدا ہوئے گا، نام اودا مسیح عیسیٰ بن مریم ہوئے گا، دنیا آخرت وچ بڑے مقام تے مرتبے والا ہوئے گا، رب دے برگزیدہ قریبی بندیاں وچوں ہوئے گا، بچپن دی اندر ماں دی گود وچ کلام بھی کرے گا جویں وڈے بندے کلام کرتے نے، اللہ دے نیک صالحین بندیاں وچوں ہوئے گا۔ اے ساری گل سن کے نا بی بی مریم اس فرشتے نو آندیاں نے فرمان لگیاں، آندیاں نے انا یکون لی ولد، تسی آندے ہو رب مینوں بیٹا دے گا تے میرے ہاں بیٹا کیویں ہوئے گا؟ وَلَمْ يَمْسَسْنِي بَشَرٌ، بچہ اس وقت تک نہیں ہوندا جب تک کوئی مرد کسی عورت دے قریب نہ آئے، کوئی مرد کسی عورت نال ملاپ نہ کرے، چاہے وہ جائز طریقے نال آئے یا ناجائز طریقے نال آئے، حلال طریقے نال آئے یا حرام طریقے نال آئے، نکاح تو بعد آئے یا بغیر نکاح تو آئے، جدوں تک مرد تے عورت دا ملاپ نہ ہوئے اس وقت تک بچہ نہیں ہو سکتا۔ فرماندیاں نے وَلَمْ يَمْسَسْنِي بَشَرٌ، میرے کول تے آج تک کوئی مرد آیا ہی نہیں تے نکاح میرا ہویا ہی نہیں، نہ میرا نکاح ہویا ہے نہ مینوں آج تک کسی بشر نے ہاتھ بھی لگایا ہے، حلال طریقے نال بھی کوئی مرد میرے تک نہیں آیا، حرام طریقے نال بھی کوئی میرے نیڑے نہیں آیا، تسی آندے ہو بچہ ہوئے گا، بچہ کیویں ہوئے گا؟ تے حضرت مریم نو رب دی طرفوں جواب دیتا جا رہا ہے، جواب سنیا جے، فرماندے نے قال کذالک اللہ، ایک کہن والا فرشتہ ہے، قال کذالک اللہ یخلق ما یشاء، اے بی بی مریم اللہ جدوں چاہندا ہے جو چاہندا ہے پیدا کرن دے قادر ہے، رب جدوں چاہندا ہے جو چاہندا ہے پیدا کرن دے، او اسباب دا محتاج نہیں۔ اے دنیا والیاں دے نزدیک اسباب نے کہ جب تک مرد تے عورت نہ ملن بچہ پیدا نہیں ہوندا، رب دے نزدیک اسباب دی کوئی حیثیت نہیں، اللہ جدوں چاہندا ہے جو چاہندا ہے پیدا کر دیندا ہے، تے جدوں نے کچھ پیدا کرنا ہوندا ہے نا، اذا قضا امرا فانما یقول له کن فیکون، جدوں کسے کام دا فیصلہ کر لیندے پھر او کون کہندا ہے، او دے کون کہن دی دیر ہے او کام پورا ہو جاندا ہے۔ اس واسطے بی بی مریم جی اللہ نے سنیا کلیا کہ تیرے ال پتر ہوئے گا، کیویں ہوئے گا؟ اے جن نے دینا ہے انہوں پتہ ہے، سانو نہیں پتا، جن نے دینا ہے انہوں پتہ ہے، سانو علم نہیں، اسی صرف سنیا دینا ہے، اسی صرف پیغام تیرے تک پہنچانا ہے کہ تیرے ہاں پتر ہوئے گا، بغیر نکاح تو ہوئے گا، بغیر باپ تو ہوئے گا، کلمہ کن نال پیدا ہوئے گا۔ اے حضرات اے واقعہ سنن دے نال نال پہچانو جڑے معجزات دے منکر نے، آج جنہاں نو تسی بڑے بڑے جناب سکالر بنائی پھر دے ہو، جنہاں نو بڑے بڑے علم والے سمجھ کے تے اونا دیاں جناب تقریرہ سن دے پھر دے ہو، اور پہچانو کہ کدرے منکرین معجزات دے پیچھے تے نہیں تسی لگ گئے، اور منکرین حدیث دے پیچھے تے نہیں لگ گئے۔ آج ساڑھے معاشرے سید احمد خان دی بڑی شخصیت ہے، بلے بلے انہیں علم نو بڑا پرموٹ کیتا، یونیورسٹیاں بنائیاں، یہ کیتا وہ کیتا، پر او بچارہ تفسیر ایک لے کے ہے جدی اندر معجزات دا انکار کر گیا، فرشتیاں نو نہیں مندا، عیسیٰ علیہ السلام نو بن باپ انہاں دی ولادت ہو تسلیم نہیں کرتا۔ اس واسطے پڑھن والے ہو پڑھو ضرور، پر حق والیاں نو پڑھو، باطل والیاں نو نہ پڑھو، سنن والے ہو سنو ضرور، پر حق والیاں نو سنو، باطل والیاں نو نہ سنو، وگرنہ تواڈے نظریات بھی انہاں ورگے ہو جان گے، گمراہ ہو جاؤ گے۔ حضرات توجہ فرمانا، قرآن کہہ رہے ہے کہ عیسیٰ علیہ السلام نو اللہ نے کلمہ، سارے بولو کلمہ کون نال پیدا کیتا، کاد نال پیدا کلمہ ہے۔ پھر اللہ نے پورے قرآن جتھے بھی حضرت عیسیٰ علیہ السلام دا نام لیا کیا کیا ہے؟ عیسیٰ بنو، جے باپ ہے ایسی تے رب نے باپ دا نام کیوں نہیں لیا؟
ہر جگہ تے عیسیٰ علیہ السلام نو ماں وال کیوں جوڑیا ہے؟ یہ عیسیٰ علیہ السلام دا باپ ہے سی تے رب نے عیسیٰ دے باپ دا نام کیوں نہیں لیا؟ اس واسطے عیسائیاں دے عقیدے تے بھی نہیں جانا تے جڑے مسلمان معجزات دے منکر نے انہاں دے عقیدے تے بھی اس عقیدے تے رہنا جس عقیدے تے رسول اللہ نے اپنے صحابہ نو رکھے ہیں صلی اللہ علیہ وسلم، اس عقیدے تے رہنا جس عقیدے تے کتاب و سنت نو منن والے سن، اور او عقیدہ ہی ہے عیسیٰ کلمۃ اللہ نے، روح اللہ نے، نہ اللہ نے نہ ابن اللہ نے۔ گل سمجھ آئی؟ حضرت عیسیٰ اللہ دا کلمہ نے، بولو اللہ دا کلمہ نے، روح اللہ نے، اللہ دی طرف روح نے، اور ابن اللہ بھی نہیں، اللہ دے بیٹے تے اللہ بھی نہیں۔ کئیاں نے حضرت عیسیٰ نو اللہ بنا لیا، کئیاں نے اللہ دا پتر بنا لیا، پر اشیاء نے نہ اللہ نے نہ ابن اللہ نے، اور رسول اللہ نے، عبداللہ نے، اللہ دے کلمے نال پیدا ہوئے نے، کلمات اللہ نے، روح اللہ نے۔ گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ جب تک ہر مسلمان دا اے عقیدہ نہ ہوئے گا وہ جنت وچ داخل نہیں ہو سکے گا، گل یاد رکھنا۔ اور کلمہ پڑھنے والے ہو، جب تک اے عقیدہ نہ ہوئے گا عیسیٰ علیہ السلام دے بارے کہ عیسیٰ علیہ السلام کلمۃ اللہ نے، روح اللہ نے، کلمہ کن نال پیدا ہوئے نے، اللہ بھی نہیں ابن اللہ بھی نہیں، جب تک اے عقیدہ نہیں ہوئے گا اس وقت تک کوئی کلمہ پڑھنے والا بھی جنت میں داخل نہیں ہوئے گا۔ اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت مل کے بی بی مریم نو تے نال ہی انہیں آکھیا پہلی گل تے وے بی بی اے بغیر باپ تو ہوئے گا، تیرے کول مرد کوئی نہیں آیا، ہونا بھی کوئی نہیں، اے بغیر باپ تو ہوئے گا، کلمہ کن نال ہوئے گا، اللہ دے حکم نال ہوئے گا، تے پتہ ہی اینو بغیر باپ تو رب نے پیدا کیوں کرنا ہے؟ کیوں؟ اس واسطے کہ اینو اللہ نے ایک نشانی بنانا ہے۔ کیا کہ وَيُعَلِّمُهُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَالتَّوْرَاةَ وَالْإِنْجِيلَ، اینو اللہ کتاب دا علم دے گا، حکمت بھی دے گا، نبوت بھی دے گا، تورات دا علم بھی دے گا، انجیل دا علم بھی دے گا، وَرَسُولًا إِلَىٰ بَنِي إِسْرَائِيل، تے نالے اے بھی جان لے مریم اے جڑا تیرے بطن وچوں پیدا ہوئے گا اے بنی اسرائیل وال اللہ دا رسول بن کے آئے گا۔ کی بن کے آئے گا؟ اللہ دا رسول بن کے آئے گا۔ اللہ اللہ۔ اے ہن میں تمہیں سنایا تیسرا پارا، ہن تیسرے پارے تو بعد اے تذکرہ اللہ نے کیتا ہے حضرت عیسیٰ علیہ السلام دا 16ویں پارے سورہ مریم دے اندر اللہ فرماندے نے اے بشارت فرشتہ دے گیا ہے۔ پھر ایک وقت مقرر سی نا جس وقت اللہ نے اپنا حکم فرمانا ہے، جس وقت اللہ نے کون آکھنا ہے، اللہ اللہ تے اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا قَالَتْ إِنِّي أَعُوذُ بِالرَّحْمَنِ مِنْكَ إِن كُنْتَ تَقِيًّا قَالَ إِنَّمَا أَنَا رَسُولُ رَبِّكِ لِأَهَبَ لَكِ غُلَامًا زَكِيًّا۔ حضرت مریم علیہ السلام دا اللہ فرماندے نے محبوب جی ذکر کرو کتاب دے اندر کہ جدوں او پردے دے پیچھے غسل کرن واسطے چلیاں گئیاں وَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا، اساں انہاں والا اپنا فرشتہ بھیج دیتا حضرت جبرائیل کہو علیہ السلام۔
حضرت جبرائیل آ گئے انسانی شکل وچ آ گئے تے آ کے حضرت مریم دے کول جدوں آئے نے نا انہاں دے جس جگہ تے او تشریف لے گئیاں پردے دے پیچھے غسل کرن واسطے گئیاں اے جدوں اوتھے گئیاں تے جبرائیل علیہ السلام بھی اوتھے آ گئے وَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا انسانی شکل دے اندر حضرت جبرائیل علیہ السلام آ گئے تے بی بی مریم نے جدوں اس انسان نو دیکھیا تے پہچان نہ سکیاں بولو پہچان اچھی بولو رب دی ولی ہے سن کہ نہیں ہے سن انہاں دے ولیہ ہون وچ کسے نو کوئی شک ہے سامنے فرشتہ انسانی شکل وچ کھلوتا ہے پہچان پتہ کی لگا کہ اللہ دے ولی غیب اللہ دے نبی بھی غیب کون جاندا ہے صرف اللہ کون جاندا ہے اللہ تو علاوہ کوئی نبی ولی بولو غیب جاندا حضرت مریم رب دی ولیہ نے کھلوتیاں نے تے سامنے فرشتہ انسانی شکل وچ کھلوتا ہے تے اینو ویکھ دروازہ کھول دیو دروازہ ہن تے بس جی ہو گئی توجہ فرمانا ہاں جی اے سامنے انسانی شکل دی اندر فرشتہ کھلوتا ہے جبرائیل علیہ السلام تے اینو ویکھ کے کی آندیاں نے فرماندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا آن والیا جے تو پرہیزگار ہے تے میں پھر تیرے تو رب دی پناہ منگنی آ تو ایتھے آیا کی لینے تیرا ایتھے آن دا کام ہی کوئی نہیں ایتھے خواتین واسطے جائے غسل ہے ایتھے تے خواتین الگ تھلگ ہو کے غسل کر دیاں نے تیرا ایتھے آن دا کام کوئی نہیں تو ایتھے کی لین آئے ہیں جے تو متقی پرہیزگار ہے فوراً تو نکل جا میں اللہ کولوں میں اللہ دی پناہ منگنی آ تیرے کولوں انی اعوذ بالرحمن میں رب دی پناہ منگنیاں تیرے کولوں اگر تو متقی تے پرہیزگار ہے تے تھو نکل جا تیرا ایتھے آن دا کم کوئی نہیں حضرات میں پوچھنا چاہنا یہ بی بی مریم علیہ السلام نے جبرائیل نو پہچان لیا سی تے پھر اے گل کہن دی کی لوڑ سی اے کیوں آکھیا میں تیرے تو رب دی پناہ منگنیاں دور ہو جائے تو اسے لئے آکھیا کہ اونو جبرائیل نو پہچان بولو ایک اور گل والی اشارہ کرا حضرت ابراہیم علیہ السلام کو بھی فرشتے آئے سن انسانی شکل وچ آئے سن حضرت ابراہیم علیہ السلام نے فٹافٹ وچھا ٹایا ذبح کیتا گوشت بنایا پون کے لے آ کے انہاں دے سامنے رکھیا تے پھر انہاں کھادا نہیں حضرت ابراہیم کی ہو گئے پریشان ہو گئے بھائی کھانا نہیں کھاندے تے انہاں کیا جی نبی جی تسی سانو پہچان ہی نہیں سکے اسی کھانے نہیں کھاندے اسی تے اللہ دے فرشتے ہاں اسی تے اللہ دے پتہ لگا نبی نو بھی جب تک فرشتیاں دسیا نہیں نبی بھی انہاں نو پہچان اس ولیہ نو بھی جب تک فرشتے دسیا نہیں ولیہ بھی پہچان تے یارا ساڑھے دور دے جڑے ولی نے ہر شئی جان دے نے او جڑے رب دے نبی ایڈے ایڈے برگزیدہ ہوئے نے انہاں دے پتہ نہ لگا سامنے فرشتے نے کئی انسان نے او جنہاں نو رب نے ولیہ ہون دیاں سنداں دتیاں نے انہاں دے پتہ نہ لگا کہ سامنے انسان ہے کہ فرشتہ ہے تے ایتھے آندے نے ساڑھے ولیاں دیاں تے بلیاں بھی غیب جان دیاں نے سنی جے نا گل اے مہمان آ گئے بندے 7 سن تے انہیں 6 باری یہ بلی بڑی سیانی سی او آ کے تے اطلاع دیندی سی پیر اور انہوں کہ اینے پروڑے آئے نے انہیں 6 باری میاؤں کیتا بندے 7 سن مقتدیاں آکھیا حضرت جی آج بلی پلیکھا کھا گئی انہوں نے کہا کی ہویا انہوں نے کہا جی بندے 7 نے بلی 6 باری میاؤں کی ہے انہوں نے کہا تو انہوں پتہ نہیں 7واں بھابی سی تو انہوں پتہ نہیں 7واں بھابی اس واسطے میاؤں کی نہیں کہانیاں بنائیاں نے نا قصہ اے میں تو نے ایک مثال دیتی ہے مثال کہانیاں جوڑیاں نے قصہ لوکاں نو سنا کے لوکاں دے عقائد خراب کیتے جاندے نے ساڈے تے ولیاں دیاں بلیاں بھی ہے جی غیب جاندیاں نے تے اللہ دی ولیاں نہیں سامنے فرشتہ کھلوتا ہے انسانی شکل وچ کھلوتا ہے تے کی فرماندیاں نے
قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، اگر تو پرہیزگار متقی ہے تیرا ایتھے کم کوئی نہیں ہے، تو دور ہو جا، میں رحمان دی پناہ منگنی ہے تیرے کولوں۔ تے فرشتہ اگوں آندا بی بی مریم پریشان کیوں ہو گئی ہیں؟ فرماندا قال انما انا رسول ربک، میں انسان نہیں، میں تے تیرے رب دا بھیجیا ہویا فرشتہ ہاں، میں تے تیرے رب دا بھیجیا ہویا، میں انسان نہیں فرشتہ ہاں۔ اچھا ہن مریم علیہ السلام مطمئن ہو گئی ہیں، کیوں والا مطمئن ہو گئے ہیں؟ کیونکہ پہلا فرشتہ آندا رہا نا، میں پیچھے دسیا نہیں، بشارتاں دے کے گیا ہے، گل ساری سنا کے گیا ہے، آپ بچہ ہوئے گا، اس طریقے نال ہوئے گا اور کلمہ کن نال ہوئے گا، وہ یہ فضیلت ہوئے گی۔ اس واسطے حضرت مریم علیہ السلام نو جدو پتہ لگا یہ تے فرشتہ ہے، اچھا یہ اگے بھی آندا رہندا، آ گیا کتے لایا ہے، کی سنیا لے کے آیا، کی پیغام لے کے آیا، تے فرشتہ کی آندا ہے، آندا ہے انا رسول ربک، میں تیرے رب دا بھیجیا ہویا، تے آیا اس واسطے لی آہب لکی غلام زکیہ، تاکہ میں تینوں اللہ دے حکم نال ایک پاکیزہ لڑکا عطا کرا، اللہ دے حکم نال، اپنی طرفوں نہیں۔ ایتھے بھی کئیاں نے ٹھڈا کھادا ہے، آندے نے جے جبرائیل مریم نو عیسیٰ پتر دے سکدا ہے تے ساڈے ولی کیوں نہیں دے سکدے؟ ٹھڈا کھا گئے، ٹھوکر لگ گئی، عقیدہ خراب ہو گیا۔ فرشتے نے آ کے آکھیا میں تینوں پتر دینا آیا، پاکیزہ لڑکا، جے جبرائیل دے سکدے تے ساڈے ولی کیوں نہیں دے سکدے؟ اوے جبرائیل نے اے تے ویکھو آکھیا کیے، میں تیرے رب والوں آیا، کدے والوں آیا؟ آنا رسول ربی کی، میں تیرے رب والوں آیا، آیا کدے لیاں؟ لے آہب لکی غلامن زکیہ، دینا رب نے میں تے اپنی ڈیوٹیاں پوریاں کرنا آیا۔ اللہ نے آکھیا جا مریم دے گریبان چ پھونک تو ماریا، حمل میں ٹھہرا دیواں گا، مریم دے گریبان چ پھونک تو ماریا جبرائیل، حمل میں ٹھہرا دیاں گا، دینا رب نے میں تے صرف وہ دے حکم دی تعمیل کرنے واسطے آیا۔ حضرت مریم نو جبرائیل علیہ السلام نے پھونک ماری، ایتھے بھی وہی تذکرہ، فرمان لگیاں نا یکون لی غلام، اور میرے یہاں لڑکا کیویں ہوئے گا، مینوں تے اج تک کسی بشر نے ہاتھ نہیں لایا۔ انہوں نے کیا کالا کذالکی کالا ربو کے، بی بی تیرے رب نے انجی آکھیا ہے، تیرے رب نے، آج قرآن دا ترجمہ جے کالا کذالکی کالا ربو کی، تیرے رب نے انجی آکھیا ہے، جی میں تینوں سنا دیتا ہے، رب نے آکھیا سی میں تینوں سنا دیتا ہے، ہن دینا انہوں میں او جانے تے تو جانے، مینوں نہیں پتا، میں تے صرف پیغام تینوں دے چھڑے ہیں، تے جیڑا آرڈر ملیا سی وہ میں پورا کر دینا، پھوک میں تینوں مار دیتی ہے، حکم اللہ دا ہو جانا ہے۔ حدیث میں چاہتا ہے آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے جبرائیل علیہ السلام نے او دے حضرت مریم دے گربان جو نافخ فیہا پھونک ماری تے اللہ دے حکم نال حمل ہو گیا۔ ہن ادو اگے جڑا معاملہ ہے انشاءاللہ اگلے جمعے بیان کراں گا۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله۔ ایک دو اعلان نے، ایک مسئلہ کسے پوچھیا جی انگوٹھی کیڑی پانا جائز ہے؟ مرد واسطے صرف چاندی دی انگوٹھی پانا جائز ہے، سونا مرد تے حرام ہے۔ چاندی دی انگوٹھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پائی ہے تے صحابہ نے بھی پائی ہے تے چاندی دی ہوئی پانی چاہی دی ہے۔ میرے نزدیک سونا تے اونجی حرام ہے، وہ تے سارے سونے نو مرد واسطے حرام سمجھتے ہیں، لیکن اس تو علاوہ پتل تانبے لوہے دی انگوٹھی بھی پانا مرد واسطے درست
نہیں کیوں؟ کیونکہ نبی پاک نے کیڑی پائی ہے؟ چاندی دی پانی چاہیے. اللہ سانو سنت دے مطابق یہ عمل دی توفیق عطا فرمائے. اتے جڑا لانا ہے نا جی وہ پتھر شتر جیڑا بھی لانا ہے وہ پتھر اس نظریے نال تے لا سکتے ہو کہ سونا لگتا ہے، اس نظریے نال لانا کہ اے دا اے فائدہ ہے تے اے دا جناب نقصان ہے، اس عقیدے نال جڑا بندہ پتھر پہندا ہے وہ شرک کردا ہے. بولو کی کردا ہے؟ وہ پتھر نو رب نال شریک بناندا ہے، پتھر نو رب نال شریک بناندا ہے. اس واسطے پتھراں دے بارے اے نظریہ نہیں رکھنا. پتھر سونا جڑا تانوں لگدا ہے پا لو، ہاں فروزہ نہ پاؤ، فروزہ نہ پاؤ. کیوں؟ کیونکہ اے دی نسبت اس والے جن نے حضرت عمر رضی اللہ عنہ نو شہید کیتا جدا نام سی ابو لولو فیروز مجوسی. ابو لولو فیروز مجوسی جنہوں شیعہ اپنا بڑا ولی اللہ تے بابا سمجھتے ہیں، جی قبر تے حاضری جا کے دیندے نے تے دعاواں کردے نے. کیونکہ شیعہ بھی حضرت عمر دے دشمن نے نا، اس واسطے حضرت عمر دے قاتل نو اپنا بابا سمجھتے ہیں، بڑا سمجھتے ہیں تے او دے وال نسبت کر کے فیروزہ پاندے نے. تے تسی کدے علی پاندے ہو؟ تسی بھی حضرت عمر نو دشمن اپنا دشمن سمجھتے ہو؟ تسی بھی ابو لولو فیروز مجوسی نو اپنا بابا سمجھتے ہو؟ تے پھر کیوں پاندے ہو فروزے شروزے؟ جیڑے کام وچ کافراں نال بے ایماناں نال مشابہت ہوندی ہوے مذہبی معاملات دے اندر او کام کرنا درست، جویں کہ میں پچھلے جو میں دسیا سی کہ سائیاں نال مل کے کرسمس منانا جائز نہیں، حرام ہے. اسی طرح فروزہ بھی نہیں پانا. کیوں؟ اے دی نسبت اللہ دے تے او دے رسول دے تے صحابہ دے دشمن والے نہیں پانا. اور جیڑا مرضی رنگ پا لو، لیکن نظریہ عقیدہ او دے بارے نہیں رکھنا. صرف خوبصورتی واسطے پا سکتے ہو اگر پانا تے. استغفر اللہ استغفار، اے مسئلہ میں ادو پہلا بھی اور کو 20 باری دس بیٹھا پر پتہ نہیں یہ سمجھ نہیں لوگوں نو آندی. اوے استغفار استغفر اللہ پڑھن دا نا ہے. گل نو سمجھو، اسی پڑھنے نا کی استغفر اللہ پڑھو، سانو کوئی آندا کی پہ کر دو، میں نا استغفار پہ کرنے ہیں. گل کو سمجھ آئی جی؟ کی پہ کر دیو؟ استغفار پہ کرنے ہیں. کیویں؟ استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ پڑھنے ہیں. یعنی استغفر اللہ پڑھن دا نام ہے استغفار کرنا. تے ساڑھے ایڈے پڑھے لکھے لوگ نے وہ استغفار ہی پڑھی ہوندے، استغفار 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 استغفار. استغفر اللہ پڑھنا ہے، استغفار نہیں پڑھنا. استغفار نام ہے استغفر اللہ پڑھن دا. گل سمجھ آ گئی جی؟ اللہ کرے آ جائے تو انہوں سمجھ. اے لکھیا جی میرے چاچو کے لیے دعا کرے اللہ انہوں نے مشکل اللہ سب دیاں مشکل آسان فرمائے. 5 جنوری پرسوں اتوار والے دن بیت العتیق مسجد دے اندر جڑا ساڈا ماہانہ پروگرام ہوندا ہے، اس دفعہ 5 جنوری نو ہو رہا ہے انشاءاللہ 2025 دے اندر. مغرب تو بعد اگے ہوندا سی، ایت کی شاہ تو بعد ہوئے گا. کھانے دا بھی انتظام ہوئے گا. عنوان بیٹی کی عظمت ہے. جیڑے احباب قرب و جوارچ نے سب انہوں میری دعوت تشریف لے آؤ، نالے درس سنو نالے روٹی کھاؤ. آؤ گے انشاءاللہ؟ اتوار دا دن ہے تے اتوار نو اکثر لوگوں نو جی چھٹی ہوندی ہے تے تواڈے اس دن دی وجہ تو اتوار دا دن اساں رکھیا کہ تسی چھٹی ہوے گی تے آ جاؤ گے. آؤ گے انشاءاللہ سنن واسطے؟ زیادہ تو زیادہ آؤ گے. ہاں روٹی بھی انشاءاللہ کھواواں گے تے درس بھی سناواں گے عشاء تو بعد. تے ٹائم اینا کوئی گھنٹہ کوئی ہوندا ہے تو ود نہیں ہوندا. ہاں روٹی کھان تے تسی جنہ مرضی ٹائم لا لو، درس گھنٹے کو ہی ہوئے گا. آؤ گے انشاءاللہ؟ اللہ وی تو آن دی توفیق عطا فرمائے. آپ بھی آؤ، نال دوست و احباب نو بھی لے کے آؤ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا تقبل منا